لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ خوشیاں مناؤ لوگو، خوشیاں مناؤ لوگو، ماہ رمضان آیا۔ لٹ لو رحمت رب دی، راتی اٹھ سونے رب نو منانا ہے، دل اسا رب دے قرآن نال لانا ہے۔ راتی اٹھ اسا سونے رب نو منانا ہے، دل اسا رب دے قرآن نال لانا ہے، قرآن نال لانا ہے۔ تو پڑھ سینہ ٹھاری، اسی دل دی دور بیماری ہے، لے کے قرآن آیا۔ تو پڑھ سینہ ٹھاری، اسی دل دی دور بیماری ہے، لے قرآن آیا۔ لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ لٹ لو رحمت رب دی، جنتاں دے رب سارے بوہے کھولے نے، دوزخاں دے اللہ سونے گیٹ کو ٹولے نے۔ جنتاں دے اللہ سونے بوہے کھولے نے، جنتاں دے اللہ سارے بوہے کھولے نے، دوزخاں دے اللہ سونے گیٹ ٹولے نے، گیٹ ٹولے نے۔ نوری کر دے پین منادی، ملے دوزخ کولوں آزادی، ایک کرن اعلان آیا۔ نوری کر دے پین منادی، ملے دوزخ کولوں آزادی، ایک کرن اعلان آیا۔ لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ لٹ لو رحمت رب دی، دعا کرو اے ہوئی مہینہ ہووے، کدی مکہ تے کدی مدینہ ہووے۔ دعا کرو اے ہوئی مہینہ ہووے، کدی مکہ تے کدی مدینہ ہووے، کدی مکہ تے کدی مدینہ ہووے۔ اللہ اکبر، کدی مکہ تے کدی مدینہ ہووے۔ ہووے دل دی دور بیماری، پیے رج رج زم زم پانی۔ ہووے دل دی دور ویرانی، پیے رج رج زم زم پانی۔ ہے پیاسا غلام آیا، ہے پیاسا غلام آیا۔ لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ لٹ لو رحمت رب دی، روزے دار بندے انہوں، روزے دار بندے انہوں بڑے ہی پیارے نے، جنت وچ حوراں دے بنانے رب لاڑے نے۔ روزے دار بندے انہوں بڑے ہی پیارے نے، جنت وچ حوراں دے بنانے رب لاڑے نے، بنانے رب لاڑے نے۔ اوہ جندی حوراں کرن غلامی، پہ نوری دین سلامی، او نیک انسان آیا۔ جندی حوراں کرن غلامی، پہ نوری دین سلامی، او نیک انسان آیا۔ لٹ لو رحمت رب دی، رب دا مہمان آیا۔ خوشیاں مناؤ لوگو،
خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا بے حد شکر گزار ہاں کہ اللہ تعالیٰ نے رمضان دا مقدس مہینہ اور پھر رمضان دا پہلا خطبہ جمعہ سنن اور سنان واسطے اللہ نے سانو اپنے گھر اندر حاضری دا موقع دیتا حضرات ذی وقار یقیناً تسی لوگ بڑے ہی خوش نصیب جے جنہاں دی زندگی اندر پھر ایک مرتبہ اے ماہ مقدس ماہ مبارک پھر آیا ہے اے مہینہ اللہ دی رحمت دا مہینہ ہے اے مہینہ ساڑھے گناہاں دی بخشش اور مغفرت دا مہینہ ہے اے مہینہ جہنم تو آزادی حاصل کرن دا مہینہ اسی 11 مہینیاں دے اندر اللہ دیاں نافرمانیاں حکم عدولیاں من مرضیاں اپنی خواہشات دی پیروی کر کر کے اپنے مالک نو ناراض کر بیٹھیاں اپنے مالک نو خفا کر بیٹھیاں اپنے مالک تو دور ہوئے بیٹھیاں اللہ تعالیٰ نے رمضان سانو ایک تحفے اور پیکج دے طور تے عطا کیتا ہے اللہ چاہندے نے کہ میرے بندے اپنے گناہاں تو سچی توبہ کر لین میریاں نافرمانیاں تو بعد آ جان اور رمضان دیاں پر رحمت سعادتاں تو فائدہ اٹھاندے ہوئے مینوں راضی کر لین اور میں اپنے بندیاں دے گناہ بھی نیکیاں بنا دیں میرے بھائیو یقیناً او بندہ فلاح پائے گا او بندہ کامیاب ہوئے گا جنہیں رمضان اندر اپنا احتساب کر لیا اور پھر اپنے مالک نو راضی کرنے واسطے پوری کوشش کی اپنے رب نو منا لیا وہ بندہ کامیاب ہو لہذا یہ سعادتاں پتہ نہیں دوبارہ سانو نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں اسی ایک پختہ عزم کریے اور سچے دل نال اپنے سابقہ گناہاں تو معافی مانگ کے اپنے گناہاں دا اظہار کر کے اپنے مالک دی بارگاہ دی اندر عاجزی نال انکساری نال ندامت دے نال استغفار کر لئیے تو یقیناً اللہ تعالیٰ سانو معاف بھی کر دیں گے اور اللہ ساڑھے تے راضی بھی ہو جائے گناہ دا ہو جانا بڑی بات نہیں ہے کلو بنی آدم خطاؤن آدم علیہ السلام دی ساری اولاد ہی خطا کار ہے مگر بہترین خطا کار ہوئے جیدے کو غلطی ہو جائے تے پھر وہ اپنے مالک کو معافی مانگ لے رمضان ایسا مبارک مہینہ ہے کہ دی کوئی ایسی رات نہیں کہ جدوں اللہ اپنے بندیاں نو جہنم تو آزادی نہیں عطا کر دی تے یہ رمضان دیاں سعادتاں حاصل کر کے بھی اسی جہنم تو آزادی نہ حاصل کر سکے رب نو نہ منا سکے پھر اسی تے بہت بڑے خسارے چلے جاؤں لہذا آج عزم کر کے اٹھنا ہے کہ مالکہ جو ساڑھے کولوں ہو گیا ہے او دیتے در گزر کر اسی اپنے گناہاں دا اعتراف کرنے ہیں
اور آئندہ اسی پختہ عزم کرنے ہاں کہ اسی اپنی زندگی دے باقی ایام تیری بندگی اندر، تیری فرما برداری اندر گزارا۔ بھائیو زندگی دا کوئی پتہ نہیں، مگر انسان بہترین ہوئی ہے جیڑا اپنی زندگی دے لمحات نو اپنے واسطے قیمتی بنا دے۔ اے جمعرات نو پہلا روزہ سے بدھ والے دن مغرب دی نماز وقت میں سمندری مرکزی مسجد دے اندر نماز پڑھی تے نماز تو بعد موبائل تے دیکھن لگا، خبر آئی کہ چاند نظر آ گیا، ادھر مسجد چلان ہون لگ پیا فلاں بندہ فوت ہو گیا تے بڑی دل وچ گل آئی بھی یار اللہ تعالیٰ دیاں مرضیاں نے مقدر دی بات ہے، رمضان دا چند نظر آیا ہے، انہوں چند ویکھنا ہی نصیب نہیں ہوئے۔ بھائیو اے واقعہ ساڑھے نال بھی ہو سکتا سی تے کنے خوش نصیب ہاں کہ اللہ تعالیٰ نے سانو رمضان ویکھن دی، رمضان دے روزے رکھن دی توفیق دیتی۔ لہذا آپاں ان لمحات نو قیمتی بنانا ہے تے رمضان دا مہینہ انج گزارنا ہے جویں زندگی دا آخری مہینہ۔ موت دا بندے نو کوئی پتہ نہیں، آج تہیہ کریے کہ اس مہینے نو انج گزاریے جویں زندگی دا آخری، اپنے مالک نو راضی کریے، آؤ اپنے رب کو منائیں، آؤ اپنے اللہ نو راضی کر لئے، دنیا دیاں ٹینشنہ تو نجات ملے گی تے آخرت دیاں بھی منزلہ اللہ آسان کر دیں گے اگر اسی استغفار کرنے والے بن گئے اور توبہ کرنا، استغفار کرنا، معافی طلب کرنا، اے انبیاء دا شیوہ ہے۔ نبی اللہ تعالیٰ کو معافیاں منگ دے سن، سیدنا حضرت آدم علیہ السلام اللہ تعالیٰ دے منع کرن دے باوجود بھول گئے، شیطان دے چانسے چاہ کے او پھل کھا لیا جدے تو اللہ نے منع کیتا سی۔ پھر دنیا اندر آئے تے حضرت آدم علیہ السلام نے کی کیا؟ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، میرے کو زیادتی ہو گئی، یہ تو میں نو معاف نہیں کریں گا اللہ، جی تو مغفرت نہیں کریں گا، تو راضی نہیں ہوئیں گا تے میرے تو بڑا خسارے اچ کون ہوئے گا۔ آؤ آپاں بھی اپنے باپ کی اس سنت نو پورا کر دیا ہویا، اللہ کو استغفار کریے اور معافی منگیے تاکہ اللہ سڑے تے راضی ہو جائے۔ اور اللہ تعالیٰ یہ بھی یاد رکھو اونا لوگاں نو ہی نیکیاں دی توفیق دیندے نے، نمازاں دی، روزیاں دی، نماز تراوی دی، صدقات و خیرات دی، جنہ تے اللہ راضی ہوں دے۔ جی اللہ راضی نہ ہوئے تے سانو یہ توفیق نہیں ملے گی، تے اللہ راضی نہ ہوئے تے سانو ان اعمال دا بدلہ بھی کوئی نہیں ملے گی۔ سب تو پہلا کام ہے کہ اسی اپنے مالک نو منائی، اپنے اللہ نو راضی کر لئیے جدے کول سارے اختیارات نے، جنہیں جنت بنائی، جنہیں جہنم بنائی، جنہیں دنیا دا نظام چلایا، جنہیں آخرت لے آنی۔ آؤ ذرا توجہ فرماؤ، تو پھر رب نو منانا کوئی اوکھا کام بھی نہیں جے۔ اللہ تعالیٰ نو راضی کرنا اے دنیا دا دستور ہے، بھی بندے رس جانتے سکے پرا بھی مرن تک پراواں نو معاف نہیں کر دے، اے دنیا دیاں گلاں نے۔ میرا رب تے کہندا ہے تو میرے آ دربار اندر، اللہ دن نو منادی کر دینے اور رات نو پاپ کرنے والے ہو میرے کو معافی منگو، اللہ رات نو منادی کر دینے ہو دن نو اجالے جو پاپ کرنے والے ہو میرے کو معافی منگو میں تنو معاف کر۔ آؤ ذرا توجہ کرنا، نبی پاک علیہ السلام نو اللہ نے معصوم بنائے، گناہ تو پاک، پر آپ اکو مجلس جو بیٹھے ہوئے 100 مرتبہ اللہ کو معافی منگ دے سا، 100 مرتبہ استغفار کر دے سا۔ آپ دا وطیرہ ویکھو، نماز پڑھ کے فارغ ہوندے تھے، فرمان دی اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، پڑھی نماز ہے، پھر بھی کہندے نے اللہ یقیناً انسانی ناتے نال ساڑھے کو کمیاں رہ گئیں ہونگیاں تو معاف کر دے۔
لہذا استغفار کر دے رہا کرو. آؤ ذرا توجہ فرماؤ, اللہ تعالیٰ نو منائیے. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. اللہ رب العالمین نے اعلان فرمایا, اللہ رب العالمین فرماندے نے سونیو انہاں لوگاں نو اعلان کرو نا, قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم, فرمایا سونیو میرے بندیاں نو میرا پیغام سناؤ, میرے بندیاں نو میری بات پہنچا دیو نا. علی انفسکم, اے لوگ جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے, اپنیاں جاناں تے زیادتی کر بیٹھے نے, یعنی میریاں نافرمانیاں کر بیٹھے, گناہاں دے اندر زندگی گزار لئیے. اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ, فرمایا سونیو میرے بندیاں نو کہہ دیو اے میری رحمت تو نا امید نہ ہون, میری رحمت تو مایوس نہ ہو جاون, میری رحمت بڑی وسیع ہے. آقا علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین دی رحمت دے اگر 100 درجے نے 100 درجے, تے اللہ تعالیٰ نے ایک درجہ اپنی مخلوق اندر رکھے, اپنی رحمت دا ایک درجہ جن اندر ماں اپنے بچے واسطے مرن نو تیار ہو جاندی ہے. اس ایک درجے دی محبت جڑی ہے, اس ایک درجے دا پیار جڑا ہے, اس ایک درجے دی رحمت جڑی ہے, اسی اکھاں نال ویکھنے ہاں کہ جانور بھی اپنی اولاد دا دکھ برداشت نہیں کر دے, انسان تے انسان رہ گئے. اس سے درجے دی اندر حادثہ ہو جائیں تھے جناب کوئی روڈ دیو پر, ہر بندہ روک روک کے ویکھدا ہے, بندے دی کوشش ہوندی میں دے کسے کام آ سکا. حضرات محترم رحمت دا ایک درجہ ہے, تے اللہ تعالیٰ کو رحمت دے 100 درجے نے. اللہ اپنے بندے نال بڑا ہی پیار کر دینے. اللہ تعالیٰ دی رحمت بڑی وسیع ہے, رب دا فضل بہت بڑا ہے, لہذا کدی بھی مایوس نہیں ہونا. غلطیاں بندیاں کو ہو جایا کر دیاں نے, خطاواں بندیاں کو ہو جایا کر دیاں نے. انسان ہے ہی کمزور ہے, انسان ہے ہی بھلن والا ہے, مگر حضرات محترم غلطی کر کے او دیتے ڈٹ جانا, غلطی کر کے او دیتے تکبر کرن لگ جانا, غلطی کر کے او دیتے مان کرن لگ جانا, یہ اچھی بات نہیں ہے, یہ مومن بندے دا شیوا نہیں ہے. غلطیاں ہو جاندیاں نے تے مومن بندہ اللہ کو استغفار کردہ ہے, مومن بندہ اپنے گناہ تے شرمندہ ہو جاندہ ہے, تکبر نہیں کردہ, غرور نہیں کردہ. بھائی میرے نوجوان بھائیو, رات دیاں طریقیاں دے اندر لوکاں دیاں عزتاں دے جنازے کھڑ کے دینیں اپنے یاران دی مجلس دے اندر اپنے اللہ اکبر گناہ دی تشہیر نہ کریا کرو, یہ دیتے فخر نہ کریا کرو. اللہ فرماندے نے میرے بندے میں تے تینو معاف کرنا چاہندہ سی, میں تے تیرے گناہ تے تیرے عیب تے پردہ پا چھڑیا سی, تو آپ ہی نہیں پردے رکھنا چاہندہ, تو آپ ہی لوگوں گواہ بنائی جانا ہے تے فخر تے تکبر کری جانا ہے. اللہ اکبر لہذا ویر ہے, عیب ہو جائے کو غلطی گناہ ہو جائے, تکبر نہیں, غرور نہیں, تشہیر نہیں, بلکہ شرمندہ ہو جانا ہے اپنے گناہ تے. اللہ فرما دینے لا تقنطوا من رحمت اللہ, میری رحمت تو مایوس نہیں ہونا,
پریشان نہیں ہونا ان اللہ یغفر الذنوب جميعا اللہ تعالیٰ تواڈے سارے گناہاں نو معاف کر چھڈے گا تسی توبہ کرن والے بنو نا تسی شرمندہ ہون والے بنو تسی اللہ دی بارگاہ سر جھکان والے بنو اللہ تواڈے گناہاں نو معاف کر دین گے اللہ تواڈیاں غلطیاں تے خطاواں تے رحمت دے قلم پھیر دین گے انہو هو الغفور الرحیم اللہ رب العالمین فرما دینے تواڈا رب بڑا ہی مغفرت کرنے والا ہے تے بڑا ہی رحیم مولا رحم کرنے والا حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے لہذا مسلمان بھائیو آپاں سارے گناہگار تے خطا کاراں ساڈے ساریاں کولوں غلطیاں ہو جاندیاں نے خطاواں ہو جاندیاں نے تے سانو چاہیدا ہے اسی اپنے رب کولوں معافیاں منگن والے بن جائیے اپنے رب کولوں استغفار کرن والے بن جائیے جننے ساڈے کولوں عیب ہوئے نے جنیاں ساڈے کولوں غلطیاں ہوئیاں نے انہاں نوں مان لئیے تے اللہ دی بارگاہ دے اندر استغفار کرن والے بن جائیے فیصلہ بادیو جدوں وی تسی اللہ دی بارگاہ دے اندر آ کے اپنے گناہاں دا اعتراف کر لو گے تے اللہ تعالیٰ تہاڈے عیباں نوں معاف کر دین گے تہاڈیاں غلطیاں نوں معاف کر دین گے اے سنیا جے ذرا اللہ دے قرآن دے کو ہور مقام سنیا جے توجہ نال اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا اللہ رب العالمین فرماندے نے جدوں کوئی اپنی جان تے ظلم کرن والا زیادتی کرن والا اپنی جان تے ظلم کرن والا بندہ میری بارگاہ دے اندر آ جاندا ہے نا تے میرے کولوں معافی طلب کردا ہے میرے کول استغفار کرن لگ جاندا ہے تے مینوں اپنے بندے تے رحم آندا ہے جدوں وی آئے گا مینوں معاف کرن والا پائے گا جتنے بھی گناہ لے کے آئے گا مینوں معاف کرن والا پائے گا حضرات محترم میرا رب کنا ہی غفور رحیم ہے بندہ ماں باپ دی نافرمانی کرے نا ایک واری معاف کر دیندے نے دو واری معاف کر دیندے نے تین واری معاف کر دیندے نے مگر میرے ویریا والدین بھی آخر اک جایا کر دینے میں ایسے ماپے بھی ویکھے نے اولاد دیاں نافرمانیاں دی وجہ کر کے انہوں نے آگی کر دیا کر دینے نافرمانیاں دی وجہ کر کے اللہ اکبر اپنی اولاد نال تعلق ہی توڑ دیا کر دینے بعد دفعہ اپنی اولاد نو مار تک بھی دیا کر دینے پر میرا مالک کنا غفور ہے کنا بڑا رحیم ہے اللہ اکبر جس زمین تے گناہ کرنے ہاں وہ زمین اللہ دی جڑی روزی کھانے ہاں تے اللہ اکبر صحت بنانے ہاں وہ خوراک اللہ دی حضرات محترم جڑے وقت تو فائدہ اٹھانے ہاں وہ وقت اللہ دا اللہ اکبر جڑے جسم تو نجائز کم لینے ہاں اے جسم اللہ دا اے اللہ نے سنو عطا کیتا ہے حضرات محترم اے اللہ اکبر دنیا دیاں رنگینیاں تے دنیا دی زیب و زینت نو بیک کے جو رب دیاں نافرمانیاں کرنے ہاں اے بھی سب کائنات دے رب دا بنایا ہویا ہے مگر ویکھو نا یار اللہ تعالیٰ پھر بھی اپنے بندے نو معاف کر دیندے نے درگزر کر دیندے نے اللہ چاہتے تینوں گناہ کر دے نو زمین دی اندر دنسا دے ون اللہ چاہتے تینوں گناہ کر دے نو تیریاں سامیں روک دے ون اللہ چاہتے گناہ کر دے دا اللہ اکبر رزقی بند کر دے ون اللہ چاہتے گناہ کر دے دے بازو شل کر دے ون اللہ چاہتے تینوں جناب اکھاں تو انہ کر دے وے تو دنیا دیاں رنگینیاں ویکھ نہ سکے مگر میرا رب بڑا ہی رحیم و کریم ہے اللہ فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ
اللہ فرماتے نے میرے سونے محبوبا انہاں لوگاں نو اعلان کر چھڈو نا انہاں لوگاں نو دس دیو اللہ اکبر تسی جننے بھی عیب کر کے رب دی بارگاہ دے اندر آ جاؤ گے جنیاں بھی غلطیاں کر کے تسی اللہ دی بارگاہ دے اندر آ جاؤ گے اللہ اکبر اللہ دی رحمت تو مایوس نہ ہویا جے رب دے فضل تو مایوس نہ ہویا جے اللہ رب العالمین تواڈے گناہاں نو معاف کر چھڈے گا اللہ تواڈے عیباں تے رحمت دے قلم پھیر چھڈے گا حضرات محترم توبہ کر لو اللہ کو استغفار کر لو جڑے بندے توبہ کر دینا اللہ رب العالمین انہاں لوگاں نو بشارتاں دیندے نے بشارتاں پتہ ہے کس بات دیاں اللہ فرماتے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ رب العالمین فرماتے نے جڑے لوگ توبہ کرنے والے استغفار کرنے والے اتھے اللہ نے مومنین دیاں کچھ نشانیاں بیان کیتیاں نے مومنین دی اللہ نے اوصاف بیان کیتے فرمایا توبہ کرنے والے رب دی عبادت کرنے والے اللہ دا ذکر کرنے والے اللہ دی رستے اللہ دے رستے چ روزے رکھنے والے رکوع کرنے والے سجدے کرنے والے لوگاں نو نیکی دی دعوت دین والے لوگاں نو برائیاں تو روکن والے اللہ دی قائم کردہ حدود دی پاسداری کرنے والے اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ انہاں مومنہ واسطے اللہ نے بشارتاں خوشخبریاں بیان کیتیاں نے فیصلہ بادیا اللہ کنا غفور رحیم ہے اللہ نے جنہ واسطے بشارت بیان کیتی ہے انہاں دی سب تو پہلی خوبی بیان کیتی ہے وہ توبہ کرنے والے نے وہ معافیاں منگن والے نے وہ اللہ کو استغفار کرنے والے نے اللہ اکبر اور بشارت کس باب دیئے اس گل تے بھی ذرا توجہ کرے آجے اللہ اکبر رب کنا مہربان ہے ایتھے بندہ غلطی کردہ ہے کو زیادتی کردہ ہے حضرات محترم عدالت اندر گیا او جناب کسے پریں پچیت اندر گیا اگر دنیا لے معاف کر بھی دینا تے اگوان باب دان دیئے بس ایس واری فلاں دے مونو تینو چھڑ دیتا ہے دوبارہ انج دی غلطی کی تے ٹانگ دیتا جائیں گا جا چلا جا دوبارہ شکل نہیں وکھانی تے اللہ کنا مہربان ہے اللہ فرماتے نے میرے بندے تو سچے دلوں پچھلے گناہاں دی میرے کڑو معافی منگے گا میں تینوں کلا معافی نہیں کراں گا بلکہ اللہ فرماتے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا اللہ فرماتے نے فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ رب العالمین فرماتے ہیں میرے بندے اگر تو میرے کڑو معافی مانگ لینا ہے اپنا گناہ مان جانا ہے میرے سامنے استغفار کرن لگ جانا ہے میرے بندے میں تینوں معاف تے کرنا ہی ہے میں تیرے جننے سابقہ گناہ نے انہوں نے نیکیاں بنا چھڑاں گا میں نیکیاں تبدیل کر دیاں گا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ ہے کوئی ایڈا مہربان دنیا تے ہے کوئی ایڈا غفور دنیا تے ہے کوئی ایڈا رحیم تے کریم دنیا تے جیڑا گناہ بھی معاف کر چھڑے تے بدلے چ نیکیاں بھی دے چھڑے اللہ تعالیٰ اپنے بندے تین مہربان ہو جاندے نے نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر ایک بندے نو لے آندا جائے گا
اللہ اکبر انج کر کے کھڑے کمبی جاندا ہے اللہ دی عدالت دی اندر تے ڈری جاندا ہے لرزہ تاری ہویا ہے دیتے تینوں پتہ ہے نا فیصلہ بادیا جدوں بندہ عدالت وچ کھڑا ہوئے تے بندے دی کی کیفیت ہوندی ہے آقا فرماتے نے بندے تے لرزہ تاری تے کمبی جاندا ہے اللہ اکبر ذات محترم اللہ فرشتیاں نو کہندے نے جاؤ نا میرے فرشتیو میرے بندے تے ذرا گناہ تے میرے سامنے لے کے آؤ نا اللہ اکبر انج گناہ سامنے لے آندے گئے نے اللہ فرماتے نے فرشتیو چھوٹے چھوٹے گناہ لے آیا جے یہ دے چھوٹے چھوٹے گناہ آگئے انج فرشتی اللہ دے سامنے لے آئیں دے گناہ مانو یہ ڈردہ پہ آئے دل لچ سوچ دا ہے میں وڈے ہی بڑے کیتے ہوئے نے تے چھوٹے بھی بڑے کیتے ہوئے نے پتہ نہیں آج میرا کی بننا ہے تے اللہ نو فرشتے کہیں دے اللہ جی لے آئے ہیں اس بندے دے گناہ تے اللہ فرماتے نے اے میرے فرشتیو دسونا اللہ اکبر کنے دے گناہ اللہ جی ڈھیر لگے پہنے گناہ ماں دے فرمایا انج کرو دے سارے چھوٹے گناہ مانو نیکیاں بڑھا چھڑو نیکیاں در تبدیل کر دیو اے بندہ جدوں اللہ دی رحمت دا دروازہ کھلیا ویکھے گا رب دی رحمت نو جوش اندر ویکھے گا اکھاں میں آنسو ہون گے تے کہے گا اللہ جی انہاں نو کہو نا میرے وڈے گناہ بھی لے کے آون اللہ جی انہاں نو کہو نا اے وڈے وڈے میرے گناہ پیچھے چھڑے آئے نے یعنی اللہ دی رحمت جدی امید لگ جائے گی رب دے فضل تین دا اعتماد بچ جائے گا اللہ اکبر